قرآن دا مقام دیکھنا ذرا حضرات کرام قدر جر ویلے اللہ نے تورات انجیل زبور نازل فرمایا تورات کو پوچھیا تورات دس تینوں کلیا کنے تورات خاموش ہے سوال کیتا تورات دس تینوں لے کے کون آیا ہے تورات نے کوئی جواب نہیں دیتا پھر سوال کیتا اے تورات اے دس تو آئی کندے والے تورات نے کوئی جواب نہیں دیتا پھر سوال کیتا اللہ دی کتاب اے دس تو کیڑی زبان وچ آئی ہے تورات نے کوئی جواب نہیں دیتا پھر سوال کیتا ہے اللہ دی کتاب دس تو دن وچ آئی یا رات وچ آئی ہے تورات نے کوئی جواب نہیں دیتا پھر سوال کیتا اللہ دی کتاب اے دس تو دن آئی یا رات آئی کوئی جواب نہیں دیتا پھر سوال کیتا تو کیڑے مہینے وچ آئی ہے کوئی جواب نہیں دیتا اسی طرح زبور کو سوال کیتا اے اللہ دی کتاب دس تینوں کھلن والا کون ہے تینوں لے کے آن والا کون ہے تو آئی کندے والے کیڑی زبان وچ آئی ہے تے دن آئی یا رات آئی یا کیڑے مہینے وچ آئی ہے تے کوئی جواب نہیں دیتا انجیر کو بھی سوال کیتے گئے تینوں کلن والا کون ہے لے کے آن والا کون ہے کندے والے آئی ہے تو دن وچ آئی یا رات وچ آئی ہے کیڑے مہینے وچ نازل ہوئی ہے کوئی جواب نہیں دیتا قربان جاواں قرآن کھولو صدقے جاواں تواڈے بولن تو اللہ دے پاک کلام کو جیرے ویلے پوچھیا اللہ دا کلام اے تے دس تینوں کلیا کنے قرآن کہندہ انہو لتنزیل رب العالمین میں رب العالمین پہ جائے پھر پوچھے اللہ دا پاک قرآن اے دس تینوں لے کے کون آیا ہے تے قرآن کہندہ نازل بروح الامین لے کے آن والا جبرائیل امین ہے پھر سوال کیتا اللہ دی پاک کتاب اے دس تو آئی کندے والے قرآن نے جواب دیتا اللہ قلب کا میں مصطفیٰ دے قلب تے نازل ہوئی پھر قرآن کو پوچھیا ہے قرآن اے دس تو دن وچ نازل ہوئی یا رات وچ نازل ہوئی تے قرآن کہندا ہے اے جواب دیتا انزلناہ فی لیلۃ القدر میرے کو اس پوچھن والے ہو میں لیلۃ القدر دی رات وچ نازل ہویا پھر سوال کیتا اللہ دی پاک کتاب اے دس تو کیڑے مہینے وچ آئی ہے تو کیڑے مہینے وچ آئی ہے تو قرآن نے جواب دیتا میرے کو پوچھن والے ہو سنو شہر رمضان الذی انزل فیہ القرآن رمضان دے مہینے وچ نازل ہویا پھر پوچھیا قرآن اے دس تو کیڑی زبان وچ نازل ہے تے کہنے لگا انہو لسان عربی مبین کہ میں عربی زبان دے وچ نازل ہویا اے قرآن دی حکمتاں نے اے قرآن دا مقام ہے اے مرتبہ ہے کہ قرآن نے پھر قرآن نے جواب دیتا کہ میں عربی زبان وچ نازل ہویا اے ہے قرآن دا مرتبہ قرآن دا مقام قرآن دی فضیلت اس نال محبت کرو گے قیامت والے دن قرآن اللہ دی بارگاہ وچ شفاعت کرے گا اور عرض کرے گا باری تعالیٰ اے میرے نال محبت کردہ سی قرآن نال محبت کردہ سی تے اے تانوں قبر وچ بھی کلیا نہیں چھڑے گا
اگے جا کے بھی نہیں چھڈے گا، کیونکہ میرے مصطفیٰ کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے حدیث پاک ہے کہ چمڑے دے وچ قرآن ہوئے نا تو اس دے اتے اگ اثر نہیں کرتی، تو جس دل وچ قرآن ہوئے اندے تے کیویں اثر کرے گا؟ دل وچ قرآن ہوئے گا۔ آخری بات، پرانا دور سی تے ایک انگریز آ گیا، اپنی کتاب انجیل دے اتے کوئی ایسی دوائیاں لائیاں جتے اگ اثر نہ کرے۔ لاہور بادشاہی مسجد دے دروازے تے آ کے کہنے لگا، او مسلمانوں، میرے کو کتاب ہے، تسی آپ دا قرآن لے آؤ تے دو میں کتاباں نعوذ باللہ اگ وچ سٹنے ہیں، تے جیڑی بچ گئی وہ سچا ہوئے گا، جیڑی جل گئی وہ جھوٹا ہوئے گا۔ ہن مسلمان پریشان ہو گئے کہ ان دا جواب کی دیتا جائے؟ عاشقاں دی گل ہی کچھ اور ہوندی ہے۔ تے مسجد دے سامنے ایک لکڑی دا کھوکھا بنیا ہویا سی، ایک درویش سمجھ لو دکان تے بیٹھدا سی، اس نے کی کیتا؟ قرآن نو سینے نہ لایا، قرآن نو سینے نہ لایا تے بادشاہی مسجد دے دروازے جا کے کہنے لگا، او بے ایمانا، میں اپنے لکڑ دے کھوکھے نو اگ لانا تے میں اپنا قرآن سینے نہ لا کے جانا تے تو اپنی انجیل لا کے ٹر۔ انہیں تو کتاب نو لائی سی دعائی، انہیں کہا میں اپنے قرآن نو سینے نہ لانا، تو انجیل نو اپنے سینے نہ لا، تم ہی آگے چے چل تے میں بھی آگے چے چلنا۔ تے جیڑا سڑ گیا وہ جھوٹا، جدو گل سنی انگریز نے تے پیراں تھلو زمین نکل گئی، دبا دب گڈی چ بیٹھا تے ہو گیا۔ اے ہے قرآن دی برکت، قرآن نال محبت کرو، قرآن نو سینے نہ لاؤ تے قرآن انشاءاللہ قبر وچ بھی تانوں کلیا نہیں چھڈے گا۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے، گھراں دے وچ قرآن دی تلاوت دا معمول بناؤ۔ خدا را اساں ساڈے گھراں دے وچ برکتاں ختم ہو گئیاں، لڑائیاں جھگڑے شروع ہو گئے، اساں جاننے ہیں جناب فلانے بابے کول جائیے، فلانے پیر کول جائیے، کوئی اس تو انکار نہیں ہے، لیکن سب تو پہلا جڑا کام ساڈا ہے نا، گھر دے وچ قرآن پڑھیے، جادو ٹونا بھی تیرے تے اثر نہیں کرے گا، پریشانیاں بھی اللہ دور کرے گا۔ سال ہا سال گزر جاندے نے کہ اسی گھر دے وچ شاید قرآن پاک کھولیا ہوئے، یا چلو مسجد جو مدرسے جو بچے لے آنے خود بھی کھولیا کرو، نہیں آندا پھر بھی کھول دیں دی زیارت کریا کرو، بسم اللہ شریف آندی، کل شریف آندا ہے، جیڑی بھی کوئی صورت یا لفظ آندا ہے وہ محبت نہ ویکھ کے قرآن انج کھول کے ویکھنا بھی ثواب ہے۔